او بھی ہے نے او جنہ دیاں ماواں اس جان تو ٹر گئیاں نے جنہ دیاں ماواں اس جگ تو چلیاں گئیاں عید دا دن آوندا ہے جویں جویں عید نیڑے آندی ہے لاہوریا جنہ دے ماپے اس جان تو ٹر جان انہاں دے کلیجیاں تے غم تازہ ہوندے جاندے نے اے تے انہاں کلیجیاں نوں پتہ ہے اوے جنہ دیاں ماواں ٹر گئیاں جنہ دے ماں باپ اس جان تو چلے گئے نے کدی انہاں نوں پوچھیا کرنا عید دیاڑے ماں دی چار پائی تے بیٹھ جاندے نے تے بیٹھ کے نالے ماں نوں یاد کر کر کے روندے نے تے نالے آندے نے نی مائے عید دیاڑا ہے کتوں لبھیے تیرے ورگے لاڈ کتوں لبھیے تیرے ورگیاں محبتاں کتوں لبھیے تیرے ورگے پیار اور میں تے ایک اے بھی ہمیشہ گل کیتا کرنا آج بھی میں کر جانا چاہنا سونے عید دا موقع ہوئے نا تے تیاں رانیاں اپنی امی نو ملن آ جاندیاں نے اپنی ماں نال عید گزارن آ جاندیاں نے پر سونے کھئیو بھی ہویا کر دیا نے جنہ دیا ماں خبراں تے چلیاں گئیاں وہ عیداں دے موقع تے آندیاں تے ہے نے اور کدے اپنی دیاں بہناں واسطے گھراں دے دروازے نہ بند کریا کر اپنی بہن واسطے کدے بوا نہ بند کر بئی انہیں آنے صرف ماپیاں دی جتے یاد ہے اتے آ کے تھوڑا جہا ٹائم گزارنا ہے او تی جام دیئے جنہوں عید دے موقع تے ماں نظر نہیں ہوتی اپنا بابا نظر نہیں ہوتا اتے میرا دل کردہ میں کہ گل سنا جاواں اور سونے ایک دن میں سفر پیا کرتا سا سفر کر دیا گل آ گئی تے لگ دیا سنا دیا اور تیاں اپنی ماں تے بابا نال کنا پیار کر دیا نے ادھر جناب میں سفر کرتا سا پیا تے ٹیلی فون آیا فون دے اندر جنابے والا فون اٹھایا ہے تے معصوم جی بچی ہے کہہ لگی السلام علیکم قاری صاحب میں کہ وعلیکم السلام بیٹا یہ جناب کہہ لگی قاری صاحب میں چوتھی کلاس چ پڑھنیاں 4 کلاس چ پڑھنیاں رمضان دا مہینہ تے کہہ لگی قاری صاحب میں تانوں ایک گل کہنی سی میں کہا بولو بیٹا کہہ لگی قاری صاحب میرا بابا فوت ہو گیا ہے میرے ابو واسطے دعا کر دیا جے رمضان دا مہینہ تے میں اگو اپنے ذوق تے آکھیا بیٹے میں تے دعا کراں گا تو ہی دعا کریا کر آپ ہی دعا کیا کرو نا اللہ دی قسم دیاں اور رون لگ پئی ہے رو کے تے آندی قاری صاحب میں اپنے بابا کے لیے روزہ رکھتی ہوں میں اپنے بابا کے لیے رمضان کے روزے رکھتی ہوں افطاری کا ٹائم ہوتا ہے تم اپنے بابا واسطے دعا کرنی ہے میں اللہ پاک کو کہتی ہوں اللہ میرے بابا کو جنت عطا کر دو میرے بابا کو جنت عطا کر دو اور نار کہہ لگی قاری صاحب عید آ رہی ہے مجھے اپنے بابا کی یاد بڑی آتی ہے بابا کی یاد ستاتی ہے سونے آتیاں رانیاں ماپیاں نو یاد کر دیا نے ہر موقع دے پتر بھی کر دینے پردیاں جویں کر دیاں نے ہوئے پتر کھاٹی کر دینے آنا پھر تے میں نو یاد ہوندہ پیا آؤ میں تو نو کائنات دی سب تو عظیم ہستی دی گل سناواں حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اتے کو اور گل نہ کر جاواں لاہوریا جانا ہے اور جدو اس مالک نے کسے نو مقام دینا ہوئے نا اور کسے نو شان دینا ہوئے نا تے مالک کدے ازما بھی لیا کر دائے ازما دا کی میں کدی باپ دا سایہ اٹھا لئی دے تے کدے جناب ماں دا سایہ اٹھا لئی دے کدے کسے
طریقے نال ازما لیا کردا ہے کدی کسے طریقے نال ازمائشاں چ پا لیا کردا ہے ہائے ہائے میں تینوں کائنات تے سب تو اونچے مقام والے اپنے نبی دی گل سناواں میرے مکی مدنی سرکار اس طرح جناب 5 سال دی عمر اے تے تانوں پتہ ہی ہے سونیا نبی پاک جے دنیا تے نہیں آئے تے باپ پہلے ہی فوت ہو گیا ہے اور میرے نبی نالوں ود کے والا کون جاندا ہے کہ باپ دی محبت کی باپ دی جدائی کی ہویا کر دی ہے اے تے جناب والا وقت گزری ہے تے ماں سینا ہائے ماں آمینہ اینج جناب والا آمینہ کہہ لگیا میرے لال محمد صلی اللہ علیہ وسلم میرے بچیا تیرا باپ تیرے آن تو پہلا بہت ہو گیا ہے نبی پاک دی عمر اس وقت 5 سال تے لے کے نکلیاں آنا بچیا میں تیرے بابا دی قبر دے لے چلا سفر تے نکلیاں سفر تے کر دیاں ہائے ہائے اس سفر نے پہلا میرے نبی دا باپ لے لے آئے آج نبی پاک اپنی امی دے نال چل دینے پہ تے جناب مقام ابوا آ گیا ہے ادھر جناب اپنے خامد عبداللہ دی قبر تو ہو کے جناب نبی پاک نو اپنے بیٹے محمد کریم نال لے کے بی بی آمینہ واپس ہوندیاں نے بیان تے جناب مقام ابوا ہے ایتھے آ کے بیمار ہو گئیاں بیماریاں چھائیاں نے ایک جناب لونڈی غلام نالے ایمن نالے تے جناب بیماریاں ود گئیاں انج لگے جویں آخری ٹائم آ گیا ہے ادھر جناب ایک بیٹا جنہ دا نام محمد کریم ہے اس طرح اپنے بیٹے نو کدی گلیجے نال لاندیاں نے کدی سینے نال لاندیاں نے کدے متھا چومدیاں نے کدے اپنے بیٹے دے چھوٹے چھوٹے ہاتھ پڑ ماں چومدی ہے اے ماواں نو سونیا امیداں وی تے بڑیاں ہویا کردیاں نے ادھر جناب نبی پاک 5 سال دی عمر دے بچپن کدی آقا اپنی امی دے کلیجے تے اج سر رکھ کے لیٹ دے نے بچپن چ بچے اج کردے نے لاہوریا کدی نبی پاک اپنی ماں دے قدماں چ آ کے قدماں نال سر لا لیندے کدی نبی پاک اس طرح امی دے سر دے کول لا کے بیٹھ جاندے نے نبی پاک اس طرح اپنی ماں دے لاگے نے ادھر جناب بی بی آمینہ اس طرح ایمن نو بلا کے کہہ لگی حضرت بی بی آمینہ فرماندیاں نے نی ایمن ایک گل سن لے میرا لالے تے مینوں لگدا ہن میں نہیں بچنا انج لگدا ہے جویں میں جان تو ٹر جانا ہے رخصت ہو جانا ہے تے میرے لال نو اپنے نال رکھی اینو باپ دا محبت تے پیار زیادہ نہیں مل سکیا تے ماں دیاں وی ایڈیاں لاڈیاں تے محبتاں اینی دیر خورے نو نہ مل سکن اس میرے لال نو اپنے نال رکھی ایدا خیال رکھی ایدے نہ محبتاں کری آج جناب والا او لال جڑا سارے جان نالو سونا ہے تے مانج ہاتھ تو ٹالے ہونگے تے دعا کر دی ہوئے گی اللہ میرے پتر دیاں حفاظتاں کری میرے لال نو شاناں دیوی میرے لال نو عزتاں دیوی میرے لال نو اونچے مقام دیوی ادھر دعاواں کردیاں ماں اللہ نو پیاری ہو گئی میرے نبی پاک دی امی اس سفر دے دوران فوت ہو گئیاں حضرت بی بی آمینہ اللہ پاک نو پیاریاں ہو گئیاں اور لوگوں میرے نبی دی کی کیفیت ہوئے گی انہاں وقتاں دے اندر جدوں باپ بھی کوئی نہ 5-6 سال دی عمر تے ماں بھی ٹر گئی ہے ماں دا سایہ بھی رب نے اٹھا لے ادھر سفر طے کردیاں قبر بنا دیتی گئی مقام ابوا دے
نبی پاک مکے تے آ گئے وقت گزریا اور ٹائم لنگدا گیا ہے نبی پاک اس طرح جوانیاں چڑھ گئے ایک وقت وہ بھی آیا ہے اللہ پاک نے سارے جہاناں دا پیر بنا دیتا ہے دونوں جہاناں دا سردار بنا چھڈیا ہے تے جناب والا مقام مل گئے تے مقام ملنا اوے کامیابیاں اللہ عطا کرنا تے جناب جدوں نہ باپ ہووے تے نہ ماں ہووے نا تے سونیا کامیابیاں دے موقع تے ماں بیٹھے تے بڑے آندے نہیں اوے ماں باپ بڑے یاد